میری ماں جی ہوری میری والدہ صاحبہ معلمہ سن قرآن پڑھا دیا سن گھر وچ بچیاں اور بچیاں جدو محرم شریف آندا تھی تے آپ شہادت نامہ ایک کتاب سی کسے پرانے بابے دی لکھی تھی اشعار دی صورت ہے واقعہ کربلا دے چ لکھیا ہے تو میری والدہ صاحبہ پورے محرم وچ وہ بہ کے پڑھدے سن تے روندے سن شہادت نامہ انہاں کولوں اسی حسین سکھیا ہے ماں دی گود ماں دی صحبت وچ حسین سے استاد جنہاں کول میں پڑھیا او بڑے قابل آدمی سن نقشبندی سن انہاں سانوں عقیدہ سکھایا میں نہ استاداں دا پڑھایا بولیا تے نہ ماں جی دا پڑھایا بولیا بات سمجھ آئی دونوں یاد رکھے الحمدللہ رب العالمین درویش و تام یادا نوا محبوب اپنے دل میں بسایا حسین ہے محبوب اپنے دل میں بسایا میرے دل و دماغ پر چھایا رحمت خدا کی ہو اصل میری ماں کی قبر پر بچپن سے جس نے مجھے کو سکھایا حسین ہے بچپن سے جس نے مجھے کو سکھایا اور لوگ بڑے بڑے کام کر دل سڑی عزت ود جائے میرے بابیا میں نے سبق پڑھایا سی حسین حسین کری تیری لوگ عزت کر دے رہن گے فقیر تجربہ کر کے دس رہے آئے عزت میری تلاش میں رہتی ہے ہر گھڑی جب سے میری زبان پر آیا حسین ہے جب سے میری زبان پر آیا اور نہیں پڑھ سکتے تھے حسین دا نام تے لے سکتے ہو جب سے میری زبان پر آیا سنی دا ایمان اور کیتا ہے عقلی ٹھنڈک دل دا چین بھائی صاحب بول کے ذرا حاضری لگوا دے عقلی ٹھنڈک دل دا چین ایک تبدیلی کرو یا حسن یا حسین کیونکہ سنیا دی ٹھنڈ تے دوویں پھرانے عقلی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین عقلی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین عقلی ٹھنڈک دل دا چین تھوڑا جا تبدیل کر لو یا حسن یا حسین یا حسن اے سنیو ایمان اے عقیدہ اے گالے انہوں یاد رکھنا حضور پیار دعا نال کیتا ہے